مولا علی سرکار دی گل ہے، محمد بن انفیا دے نے میں پوچھیا اپنے ابا جی کولو کون بہترین ہستی ہے نبی پاک تو بعد؟ کدے تو بعد؟ بات بڑی قابل غور ہے، نبی پاک تو بعد. یہ نہیں آخیا کہ اہل بیت دے وچوں یا صحابہ دے وچوں، مطلق نبی پاک تو بعد. مولا علی فرماندے نے ابو بکر ثم عمر، پھر حضرت میں کہ عثمان دا نام لین گے، میں کہ تسی، فرمایا ما انا الا رجل من المسلمین، میں کہ میں تے مسلماناں وچوں مسلمان ہاں. اپنی عاجزی فرمائی.